أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلا ویکھیا ہی جڑا چٹھلاندا ہے کیتا پان نو سو اوہی ہے جڑا تکے دیندا یتیم نو تے تاکید نہیں کردا بھکھے نو کھوالن دی. تو برا حال ہے انہاں نمازیاں دا جڑے اپنی نمازوں بے صورت نے. او جڑے وکھاوا کردے نے, منگی نہیں دیندے ورتن دی چیز.